آمینہ دلال امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آمینہ دلال علیہ السلام دے کولو ایک جنازہ گزریا آپ علیہ السلام فرما دینے اپنے صحابہ نو اے میرے صحابہ دی جماعت اس بندے نو جاتے نجات مل گئی ہے یا اس بندے دے کولو نجات پالی گئی ہے صحابہ کرام علیہ مجمعین کہنے لگے اللہ دے پیارے محبوب پیغمبر علیہ السلام جی اسی مسئلہ نہیں سمجھ سکے ساڑی بات اندر سمجھ نہیں آئی آپ نے کی ارشاد فرمایا ہے آمینہ دلال علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دی جماعت اگر اے بندہ نیک سی اے بندہ نمازی سی اے نیک عمل کرنے والا سی پھر انہوں دنیا دی ہر برائی کو نجات مل گئی ہے اگر اے بندہ برا سی اے بندہ گناہ کرنے والا سی پھر اس زمین دے سینے تے ہر چیز نے دے کلو نجات پا لئیے اے چلا گیا ہے اس واسے ایسے عمال کیتے جان بندہ دنیا تو جائے تے لوگ آکھن یار حالے تک اس بندے نو دنیا تو جانا نہیں چاہی دا سی اے بندہ دنیا تو جائے تے لوگ انڈیا میں سالاں بیان کر کر کے باتاں کرن تے لوگاں نو سمجھان اے بندہ دنیا تو جائے جس درخت تے تھلے بیٹھ کے سائے واسطے آرام کیتا سو یار وہ سایہ بھی تینو وہ تیری جدائی اندر درخت بھی تینو یاد کرتا ہوئے ایسی زندگی گزار کے جا ایسی کائنات اندر اپنی مثال بیان کر کے جا تاکہ دنیا تو چلا جائے تے تیرے جان دی لوگ کمی محسوس کر دے ہون اے نہ ہوئے تو دنیا تو جائے تے لوگ گلہ کر دے ہون یار مغرو لے گیا گندہ بندہ سی ساڑی جان چھٹ گئی اس بندے کو لو نہیں ایسا کردار معاشرے اندر ادا کر کے جا ایسے عمال کر کے جا میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرما دیتا ہے کوئی دنیا اندر کوئی بندہ فوت ہو جائے دے جنازے تے بیٹھے آئے لوگ حالے دا جنازہ نہیں پڑیا حالے مسجد سپیکر اندر دا اعلان ہویا ہے فلاں بن فلاں فوت ہو گیا ہے لوگ باتاں شروع کر دیتے نے یار بندہ تے بڑا چنگا سی تے جڑا بندہ برا ہوئے ہوندا بھی اعلان ہوندا ہے تے لوگ ہوندیاں بھی باتاں شروع کر دیتے نے او فلاں بن فلاں زانی بندہ فلاں بن فلاں بدماش تے عیاش بندہ جو دنیا تو چلا گیا ہے نہیں ایسے اعمال کر کے جائیے ایسی زندگی گزار کے جائیے تاکہ آگے جس طرح زندگی تھے نیک عمل کیتے نے اینا دا صلہ کے ملے تے پرسکون زندگی مل جائے جس ویلے ایسے عمال کریں دا آمینہ دلال علیہ السلام دی حدیث امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت جو اے بات ارشاد فرمائیے جیرا بندہ حق تیرا کے بھی جھگڑا نہیں کردا اختلاف چھڑ دیندا ہے لڑائی چھڑ دیندا ہے سونے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک ایسے بندے نو جنت دا داخلہ عطا فرما دیندے سونے پیغمبر علیہ السلام نے اس حدیث پاک دے اندر دوسری بات دا تذکرہ کیتا آپ فرماتے نے جیرا بندہ مذاق نال بھی جھوٹ نہیں بولدا ایک تے بندہ بولدا ہی جھوٹ ہوندا نہ ہی جھوٹا پہ جاندا ہے پر ایک بندہ مذاق نال بھی جھوٹ بولے اے مذاق اندر بھی جھوٹ بولنا چھڑ دے وے سونے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا ہے اپنی زندگی اندر سچ بولدا ہے ایسے بندے نو اللہ پاک جنت اندر داخل فرما دیندے میں کوشش کرا دا جیری بھی بات بیان کرا نا ہر بات دے اندر جنت دا لفظ آ جائے کیونکہ روزے رکھے جنت لین واسطے صدقہ خیرات کر دے ہو جنت لین واسطے نماز ادا کر دے ہو
جنت لین واسطے، اچھا اخلاق اپنے اندر پیدا کر دے جنت لین واسطے، کسی نال کوئی صلہ رحمی کردا ہے تے جنت لین واسطے، کسی نو کوئی سلام بلاندا ہے تے جنت لین واسطے، کوئی چھوٹی تو چھوٹی نیکی دیکھ کر کے نہیں چھڈ دیو، کوشش کر دیو کر لئیے، اوندا صلہ کی اوندی کوشش اے بندے دی کہ میں جنت اندر داخل ہو جاواں۔ آمینہ دے لال علیہ السلام نے ارشاد فرمایا ہے بندہ ایسے نیک عمل کردا ہے، نیک عمل کردیاں جنت دے کنارے تے پہنچ جاندا ہے۔ بعد دفعہ بندہ ایسا عمل کردا ہے جن دی وجہ تو اللہ پاک نو جنت اندر داخل فرما دیندے نے، تے بعد دفعہ بندہ برائیاں انیاں کردا ہے، بندہ گناہ انے کو کردا ہے، گناہ کردیاں جہنم دے گڑے تے لجا کے دے گناہ اینو کھڑیاں کر دیندے نے۔ اے ایسا گناہ کردا ہے جن دی وجہ کر کے اللہ پاک نو جہنم اندر داخل فرما دیندے نے۔ جہنم دی جگہ بڑی بری ہے، جہنم دا ٹھکانہ بڑا برا ہے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ ایسی جہنم کو لو مینو تے توانو محفوظ فرما لے۔ تیسری بات اس حدیث اندر سونے نبی نے ارشاد فرمائی سچ بولن تو بعد جڑا بندہ اپنی زندگی دے اندر اپنا خلاق اچھا بنا لے، اپنا برتن اچھا بنا لے، لین دین اندر اخلاق پیدا کرے، دکاندار نرمی اختیار کر جائے، اپنا خلاق اچھا بنا لے، کوئی تاجر اپنا خلاق اچھا بنا لے، سونے پیغمبر علیہ السلام نے فرمایا اے اچھے اخلاق دی وجہ تو اللہ پاک نو جنت اندر داخل فرما دے۔ آؤ پھر ایسے اعمال کیوں نہ کریے جس ویلے بندہ قبر اندر چلا جاندا ہے، قبر دو ہی صورتاں دے وچوں صورتاں نے، یا تے جہنم دے وچ ایک گڑا بن جاندی ہے یا جنت دے وچ ایک گڑا بن جاندی ہے، جنت دیاں کیاریاں چ ایک کیاری بن جاندی ہے۔ اگر یہ بندہ نیک ہے تے جس ویلے نو موت آندی ہے اللہ پاک دے فرشتے آ کے آندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ جنت دے فرشتے دی روح قبض کرن واسطے آ جاندے نے، آ کے آندے نے نفس مطمئنہ نکل اپنے جسم دے وچ روح ساڈے حوالے کر دے تے تیرا رب تیرے تے راضی ہے، آپ نے رب نال ملاقات فرما لین۔ اے بندہ نے کہندی روح نو آ گئے نے، آ کے نو رب دیاں راضیاں دے نال رب تیرے نال راضی ہو گیا ہے، اس حوالے نال باتاں پہ کر دے نے۔ تے جدوں اے بندہ قبر اندر چلا جائے اے نیک بندے نو تے برے بندے نو تینی تے یار سوال ہونے نے، ساڈا میٹرک دا امتحان آ جائے، BA دا امتحان آ جائے، دن تے رات ایک کر کے نوجوان تیاری کرتے نے، پر وہ کیڑا بندہ ہے جن نے قبر دے تینوں سوال یاد کیتے ہون دے۔ اے نیک بندہ جس ویلے قبر اندر لٹایا جاندا ہے، چاہے زہر دا وقت ہوئے، چاہے فجر دا وقت ہوئے، چاہے مغرب دا وقت ہوئے، جس مرضی وقت اندر انہوں دفن کر دیتا جائے، اللہ پاک دے فرشتے آ کے انہوں اٹھا کے بٹھا لیندے نے، تینوں سوال کرتے نے من ربوں کا ما دینوں کا من نبیوں کا، دس تیرا رب کون ہے؟ آندا ربی اللہ، میرا رب اللہ ہے، اور دس تیرے اسلام کی زندگی گزار کے آیا ہے، آندا جرا سونا پیغمبر لے کے آیا ہے، کس پیغمبر دی سنت دے مطابق زندگی کر گزارتا رہا ہے، اس پیغمبر دا نام محمد الرسول اللہ،
جس بندے نو یہ 3 سوال آ جان، ایک بات اور بھی سمجھ کے لے جاؤ، رٹے لگا لگا کے جویں شاگرد استاد کو سبق یاد کردا ہے، اے جو تسی 3 سوال بھی یاد کر لو نا، پر نیک عمل کرن دے بدلے اندر 3 سوال آنے جے، ورنہ 3 سوال کوئی نہیں جے آنے۔ نیک عمل کرو دے تے 3 سوال واسطے اللہ آسانیاں پیدا فرما دین دے، تے جس بندے نو 3 سوال آ گئے، اللہ پاک دے فرشتے آکھن دے من سو جا کا نومت العروس، انہوں آکھن دے جو سو جا جویں پہلی رات دی دولن سو جاندی ہے، پھر ان دے خامت تو علاوہ ان کوئی بھی بیدار نہیں کردا، نیک بندے نو اللہ پاک دے فرشتے آکھن دے سو جا تیرے رب تو علاوہ تینوں کوئی بیدار نہیں کرے دا۔ اللہ اکبر، اے ہے خوش نصیب بندہ جس ویلے قبراں چ اٹھایا جائے نا تے میدان معاشر دی طرف جا رہے نے، یارو میدان معاشر جڑا 50,000 سال دا دن ہوئے دا، حساب و کتاب دا دن ہوئے دا، ہر بندہ رب نفسی پکاریا ہوئے دا، کائنات دے سارے لوگ کٹے ہو کر کے آدم علیہ السلام کول جان دے، ابا جی اے ساری تہاڈی اولاد اللہ پاک کے سفارش کرو نا، حساب و کتاب شروع ہو جائے، یارو میدان ہوئے دا، جسم تے لباس نہیں ہوئے دا، زمین فرش دی نہیں ہوئے دی، زمین مٹی دی نہیں ہوئے دی، بلکہ زمین تانبے دی بنا دیتی جائے دی، 9 کروڑ میل تے آج سورج کھڑا ہے، 10 منٹ واسطے بندہ دھوپے کھڑا ہون واسطے تیار نہیں دا، تے او 50,000 سال دا دن ہوئے دا، ایک حدیث پاک اندر 1,000 سال دا دن ہوئے دا، اے سورج 9 کروڑ میل تے کھڑا ہے، 1 میل تے آ کے کھڑا ہو جائے دا، ایک حدیث دے لفاظ نے 100 دے تے آ کے کھڑا ہو جائے دا، یار زمین تانبے دی ہوئے تے جسم اندر لباس بھی نہ ہوئے، دس پھر اوتھے کی بنے دا، آدم علیہ السلام دے کول جان دے، بابا جی آدم جواب دے دین دے، میں چھوٹی جی غلطی کر بیٹھا سا، پھل کھا بیٹھا، لہذا میں سفارش نہیں کر سکتا، جاؤ پیغمبر نوح علیہ السلام کو چلے جاؤ، بات مختصر، اللہ دے پیغمبر نوح علیہ السلام بھی جواب دے دین دے، اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام کو چلی گئی قوم، اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام بھی جواب دے دین دے، ساری قوم سونے پیغمبر آمینہ دلال میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لا جان دے، اللہ دے سونے محبوب پیغمبر جی گرمی تے برداشت نہیں ہو رہی، دعا کرو اللہ پاک حساب و کتاب شروع کر دے وے، میرے سونے پیغمبر 7 دن تے 7 راتاں سجدے اندر گر جان دے، اللہ پاک دے عرش دے گپائے نو پڑھ لین دے، وہ الفاظ کی بولن دے سونے نبی، اس ٹائم اللہ پاک یاد کروان دے، عرش والا رب خود فرمائے دا، سل تو دا ارفا راسا کا اشفا تو شفا، سونے محبوب پیغمبر جی اپنا سر اٹھاؤ تے سیدہ، نہ رب کو منگو تے سیدہ، سفارش کرو تے سیدہ، نہ رب تواڈی سفارش قبول فرما لادا، پھر اللہ پاک فرمان دے حساب و کتاب شروع ہو جائے دا، حساب و کتاب ہو گیا ہے، اپنے اعمال دے مطابق لوگ جنت اندر جا رہے نے، لوگ جہنم اندر جا رہے نے، پر کچھ ایسے خوش نصیب لوگ ہوں دے جنہاں نو سفارش کرن دی اجازت مل جائے دی، وہ لوگ غور کرے اجے ذرا اللہ دا قرآن کہندا ہے، بعد دفعہ ایسے بھی لوگ آندے، اللہ پاک فرماندے نے وَأَمَّا من اوتی کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادری ما حسابیا یا لیتہا کانت القاضیہ
دیا ما اغنا انی مالیا خلق انی سلطانیا خذوه فغلوه ثم الجحیم صلوه ثم فی سلسلۃ ذرعها اللہ پاک دے کول بعد فاق ایسے لوگاں دے جنہ دے کھبے ہاتھ اندر امال نامہ پھڑا دیتا جائے گا جن دے کھبے ہاتھ اندر امال نامہ مل گیا سمجھو نو جہنم دا ٹکٹ مل گیا ہے اے روندا پھردا تے کرلاندا پھردا ہے اپنی زبان حال نال کہہ رہا ہے او کائنات دے لوگوں ماغنا انی مالیا دنیا تے میں بڑا مال جمع کردا سا دنیا تے مال جمع کردے ہاں میں غریباں دا حق بھی کھاندا رہا میں یتیماں دا حق بھی کھاندا رہا میں مسکیناں دا حق بھی کھاندا رہا میں بیوہ عورتاں دا حق بھی کھاندا رہا میں لوگاں تے ظلم تے زیادتی کردا رہا میں دن رات کوشش ہی کردا رہا کوئی بینک بیلنس جمع ہو جائے کوئی مال جمع ہو جائے اے جا اپنے ہاتھ اندر کتاب پڑھی ہوئی تھی اپنی زندگی دی تے روندا ہوئے دا تے کرلاندا ہوئے دا اپنی زبان حال نہ لاندا ہوئے دا ما غنا انی مالیا او لوگ اج میرے کمال نے کوئی مینو فائدہ نہیں جے دیتا نہ لاندا ہوئے دا حلقہ انی سلطانیا دنیا تے میں بادشاہ سادا دنیا تے میں وزیر سادا دنیا تے میں مشیر سادا آج میری بادشاہی نے مینو کوئی فائدہ نہیں جے دیتا آج میری سلطنت نے مینو کوئی فائدہ نہیں جے دیتا اللہ پاک دی طرف حکم ہو جائے دا خذوہ فغلو اے میرے فرشتے نو پڑھ لو تے زنجیراں اندر جگڑ لو فرمایا ثم الجحیم صلو اینو جہنم دے اندر الٹا کر کے سٹ دیتا جائے اتنا فرمانا والی جماعتے او خوش نصیب ہون دے جنہ دا تذکرہ اللہ پاک دے قرآن نے جو بھی کیتا ہے فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي جَنَّةٍ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ اے او خوش نصیب بندہ ہوئے دا دن دے سجے ہاتھ اندر اعمال نامہ مل جائے دا دیا وعدہ لا لا کے کہے دا او لوگوں میرا نام اعمال پڑھ لو میری چٹھی پڑھ لو نینو جنت جان دی اجازت مل گئیاں نے اے او خوش نصیب بندہ ہوئے دا آمینہ دے لال علیہ السلام تھے اللہ پاک نے اپنا قرآن نازل کر دیتا ہے فرمایا ان اللہ اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة اللہ پاک فرماتے نے کائنات دے لوگو دو چیزاں میں رب نے عطا کیتیاں نے اے دو چیزاں تسی میں رب دے رستے اندر قربان کر دیو اے دے بدلے اندر لهم الجنة میں رب تانوں جنت عطا فرما دیا دا وہ کیریاں دو چیزاں نے انفسہم ایک بندے دی جان ہے اے بندہ اسلام دی خاطر اپنی جان قربان کر دے وے اے مجاہد بندہ لڑدا لڑدا شہید ہو گیا ہے اور یار شہید بندے نو تے ہر لحاظ نال فائدہ ہی فائدہ ہے ادھروں تلوار لگی ہے ادھروں گولی لگی ہے اندے خون دا قطرہ زمین تے بعد اندر گردا ہے سونے پیغمبر فرمایا ہے ایدی زندگی تے سارے گناہ اللہ پاک پہلے معاف کر دیندے نے اے شہید و خوش نصیب بندہ ہے جرا قیامت والے دن اللہ دے سامنے سفارش کرے دا تے 70 بندے نال لا کے جنت اندر جائے دا اللہ اکبر تے دوسرا او بندہ فرمایا جس بندے نو اموالہم
اللہ پاک نے مال عطا کیتا ہے اے کتے مسجد بنا گیا ہے علماء دے نال تعامل کر دیو اے دا مال اچھی جماعتیں نے استعمال کیتا خرچ کیتا ہے فرمایا اے دے بدلے دے اندر اللہ پاک لہم الجنہ اس بندے کو جنت عطا فرما دے دا کوئی مدرسے اندر بچے پڑھتے نے اس مسجد تے لگا دیتا جائے اس مسجد مدرسے تے لا دیتا جائے سمجھ لو تہاڈا پیسہ اچھی جگہ تے خرچ ہو گئے دے بدلے اندر اللہ جنت عطا فرما دے وہ خوش نصیب وہ لوگ نے یار میں تے تو وعدہ کریے وعدہ خلافی ہو سکدا ہے پر جیڑا وعدہ رسول رب پیا کردا ہے میرا رب کدی کسے نال وعدہ خلافی نہیں کردا تے جان بھی اللہ دیے تے اللہ دے رستے اندر قربان ہو جائے اس تو بڑی سعادت والی اس تو بڑی خوشی والی بات ہی کوئی نہیں ہو سکتی اے مال والی نعمت اللہ نے عطا کیتی ہے اللہ دے رستے اندر خرچ کریں تے اس تو بڑی سعادت کوئی نہیں ہو سکتی ورنہ قارون نو بڑا مال ملیا سی لیکن توفیق نہیں ملی وہ خوش نصیب بندہ جنوں اللہ توفیق عطا فرما دے تے نال اللہ نے اعلان کر دیتا ہے دو چیزاں قربان کرنا تہاڈی ذمہ داری ہے جنت دا داخلہ عطا کر دینا میں رب دی ذمہ داری ہے حافظ قرآن دے رائے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا 10 بندیاں دی سفارش کرے دا تے اللہ پاک صاحب دے قرآن نال 10 بندے جنت اندر ڈور دے دا آؤ ایسے عمال کریے جڑے جنت اندر لے کے جان اور یار قرآن پڑھیا کر قیامت دا دن ہوئے دا قرآن تیری سفارش کرے دا اونی دیر تک رب نال اقرار کردا رہے دا جنی دیر تک تینوں جنت اندر داخل نہیں کر دیتا جائے دا چل یار تو قرآن نہیں پڑھیا ہے تیری رہنمائی کر دیتی جائے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے جرا بندہ آتی ہے تا والی سورت پڑھتا رہندا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر آمینہ دلال علیہ السلام فرما دے کلی صورت بھی رب دے سامنے تہاڈی سفارش کرے دی اللہ جنت اندر داخل فرما دے دا او یار تینوں صورت بھی نہیں آندی صورت اخلاص ہی پڑھدا رہ ایک قبیلے دے لوگ آئے اندے اللہ دے پیغمبر جی ساڈا امام بڑیا کھلائے او جیڑی بھی صورت پڑھدا ہے ہر صورت دے بعد نماز اندر صورت اخلاص پڑھدا ہے اسی انہوں آکھیا یار اور صورت جو پڑھ لینے نہ پڑھیا کر تے اور کوئی پڑھ لیا کر تو روز دا ہر صورت دے بعد ہی پڑھنا ہے انہیں اگوں جواب دیتا رکھنا جے تے رکھو نہیں رکھنا تے جواب دے دیو سونے نبی فرماندے اپنا بلا کے تشخیص کر لینے ہاں یار ہر کام دی تشخیص کرنی چاہیے اے دین دی تبلیغ واسطے اے دین دی ارشاد واسطے ہر بندے نو سوال کرن دی اجازت ہوندی ہے جواب دینا چاہیے اج امام کعبہ اپنا قرآن ریکارڈنگ کروا رہا ہے اے تصویر آ رہی تے لوگ سن دیتے خوش ہو رہے نے اے تیری مسجد اندر ریکارڈنگ ہو رہی ہے اے نیٹ دے جانی لوگ سنن دے یار ایک بندے نو بھی ہدایت دی ایک لفظ دی بھی سمجھ آ گئی سمجھ لو تواڈے سارے واسطے نجات دا ذریعہ بن جائے گا تواڈیاں باتاں ہوندیاں فلانی مسجد اندر اج اے بات ہوئی ہے تے دین دی بات تے اچھی بنی ہے سونے نبی نے ارشاد فرمایا اپنی زبان نبوت دے نال جیڑا بندہ میرا فرمان سن لیندا ہے میرے فرمان کو اپنے دل اندر بٹھا لیندا ہے میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ دین دی بات سن کے پھر عمل کردا ہے تے اگے پہنچا دیندا ہے اللہ اس بندے دے چہرے نو تر و تازہ رکھے کوشش کریا کرو دین دی بات ہر جو کم از کم ایک بات ضرور ذہن اندر بٹھا کے جایا کرو اللہ پاک تے فرما رہے نے اللہ پاک ایک قرآن دی سفارش کرے دا تے امام دی شکایت آئی جس ویلے میرے نبی نے طرف فرما لیا امام آ کے اندر سونے نبی جی اے سورت اخلاص نال مینوں پیار بڑا ہے مینوں پڑھنا میں چھڑ نہیں سکدا تے آمینہ دلال علیہ السلام پتہ کی فرمایا سونے نبی فرما دے سورت ہی تینوں جنت اندر لے جائے دی یارو خوش نصیب لوگ جنہ دا
تذکرہ اللہ نے اپنے قرآن اندر بیان کر دیتا ہے اے جنتی جا رہے نے سونے پیغمبر نادی کے عادت فرما رہے نے سب تو پہلے میرے سونے نبی جنت اندر جان دے کوئی پیغمبر نہیں جائے دا کوئی پیر تے مرشد نہیں جائے دا سب تو پہلے جنت اندر داخل ہون دیتے آمینہ دلال علیہ السلام جان دے کوئی نبی ولی حالے قدم نہ ہلاوے کوئی پیغمبر نبی ولی حالے قدم نہ ہلاوے میرے آقا سب تو پہلے بہشتان جاوے تے دربان جنت عرضا سناوے میرے مالک مینو حکم سی فرمایا نہ کھولی بوا جنی دیر محمد نہ آیا میرے آقا جنت دروازے تے پہنچن دے اج جنت دا دروازہ کھٹکھٹایا جائے گا اگو فرشتہ پوچھے دا جنت دا دربار پوچھے دا من دکل باب من دا کون دروازہ کھڑکان والے میرے آقا اپنی زبان ارشاد فرمانا محمد میں محمد آمینہ دا جایا ابھی میرا تے تیرا پیر میرے تیرے پیر کی تعریف کتنی پیاری ساری کائنات دے پیر پیچھے نے میرا پیر اگے جا رہا ہے سارے پیغمبر ساری امتاں پیچھے نے میرا پیغمبر پہلے جا رہا ہے جنت اندر میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا اللہ ذوالجلال والی کرام فرماتے نے اے جنتی جنت اندر جا رہے نے تے قرآن کہندا ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها جنت دروازے وفتحت ابوابها اے جنتی آواز سے کھول دیتے گئے نے وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم اے جنت دے فرشتے اے جنت دیاں حورا کو سلامیاں پیش بیاں کر دیا نے سلام علیکم طبتم فادخلوها خالدین اے جنت دے فرشتے کہہ رہے ہوں دے سلام دینار جنت اندر داخل ہو جاؤ یارے براسی جنت جتوں کسے نے کڑنا ہی نہیں دا تے آپ دا دل کرنا ہی نہیں نکلن دے اساں اس جنت اندر لین کی جانا ہے جس جنت دے اندر مارا کھا کھا کے لوگ داخل ہون تے مارا کھا کھا کے لوگ باہر نکلن اساں تے اس جنت اندر جانا ہے جس جنت دا دروازہ کھلانا تے آمینہ دے لال علیہ السلام نے کھلوانا ہے یار اساں تے اس جنت اندر جانا ہے جس جنت دی زبانی میں کہنا اد بابا جی آدم جنہ قد ہوئے دا تے جوانی جناب عیسیٰ والی ہوئے دی حسن جناب یوسف والا ہوئے دا تے اخلاق سونے محمد والا ہوئے دا قد بابا جی آدم جنہ 60 ہاتھ 90 فٹ بندہ ہے ایڈا سونا بندہ جدو جنت اندر داخل ہوئے دا تے کڈا پیارا لگدا ہوئے دا پھر اے نہیں کہ بندے نے قرآن نہیں پڑھا جنت اندر جا رہا ہے عربی نہیں آنی جا اللہ کلے جا مسجد محمدی اندر اس امام کو پہلے عربی سیکھتے آ پہلے قرآن پڑھ کے آ پھر جنت دا داخلہ ملے تا نہیں عربی جس ویلے جنتی بندہ جنت اندر قدم رکھدا جائے دا خود بخود عربی آنی شروع ہو جائے دی اے مقام ملا جنتی بندے نو اے مقام ملا جنت اندر داخل ہون والے بندے نو اللہ پاک کو حضراں دا لاڑا بنا دے دا ایڈی سونی تے پیاری جوانی عطا فرما دے دا اللہ پاک فرمان دے وشربو
اپنی مرضی نال کھادی بھی جاؤ تے پیتی بھی جاؤ تے جنت دے اندر ایک جمعہ بازار لگے دا تواڈے کو لگدا ہے 2 نمبر چیزاں ملدیاں او تے جمعہ بازار لگے دا تے 2 نمبر نہیں 100/100% نالوں بڑھ کے چھیا چیزاں ملن دیا او بازار اندر جرا جنتی جائے دا تے ہوا چلے مٹی اڈ اڈ کے اتے پیندی بندے دی اکھاں بند ہو جاندیاں پتہ نہیں لگدا جانا کدھر وہ تے ہوا چلے دی زعفران اڈ اڈ کے بندے دے چہرے تے پے دی تین دے چہرے اندر ایندے حسن اندر اور اضافہ ہو جائے دا گھر اندر جائے دا نا ایندی بیوی بول کے جنت دی ہور بول کے آکھے دی اج دا بڑے سونے لگدے پے ہو تے اگوں آکھے دا تسی بھی سونے پے لگدے ہو اللہ میری اور تہاڈی قسمت اندر او پورا فرما دے وے ایتھے بس نہیں اللہ پاک دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے اللہ پاک جنت دے اندر قسموں قسم دے پھل عطا فرما دیندے اے نہراں جاری شراب دیاں اے نہراں جاری نے دودھ دیاں ایک نئے حوض کوثر میرے پیغمبر نو ملیا آپ فرماندے میں حوض کوثر تے حضرت انس فرماندے سونے نبی جی اسی تانوں کیویں لباں دے آقا فرماندے پل صراط تے میں مل جاوا دا نہ ملیا جتے ترازو لگا اوتھے مل جاوا دا آپ فرماندے نہیں تے حوض کوثر تے میں محمد دا ممبر ہوئے دا تے میں اوتھے اپنی امت نو حوض کوثر پلا رہا ہوا دا او حوض کوثر کے ہو جا ہوئے دا شاید نالو میٹھا ہوئے دا دودھ نالو سفید ہوئے دا اللہ ہر ایک دی قسمت اندر فرما دے تیرے آقا فرماندے میں کئیاں نو سونے دے برتن اندر پلاوا دا کئیاں نو چاندی دے برتن اندر پلاوا دا چاندی دے برتن تے سونے دے نے تھوڑے نہیں ہونے کہ مک جان فرمایا آسمان دے ستاریاں جننے ہوندے میرے آقا پلا رہے نے ایک امت آ رہی ہے بلکہ ایک دفعہ ساری امتہ سونے نبی دے سامنے پیش کر دیتیاں گئیاں سارے پیغمبراں دیاں کسی پیغمبر دے نال 2 امتی نے کسی نال 5 آ رہے کسی نال 10 کسی نال 100 ہزار آ رہے ہیں ایک امت سونے نبی دے سامنے پیش کر دیتی گئی کثیر تعداد اندر میرے آقا فرماندے اللہ امت کون ہے آپ علیہ السلام نو دسیا گیا اے میرے پیغمبر جی امت سونے پیغمبر موسیٰ علیہ السلام دیے میرے آقا جلدی نال تڑپ کے فرماندے اللہ پھر میری امت کتھے وے اللہ پاک نے آخری امت جو آقا ہوئے گا آخر تے اللہ نے بخایا اللہ پاک فرماندے سونے پیغمبر جی اے تواڈی امت دے نظر مارو نا میرے آقا فرماندے میں ویکھیا دائیں بائیں سامنے میں جدھر نظر ماری ہر پاسے میری امت ہی امت نظر آ رہی ہے اے خوش نصیب امت ہے جڑے 70,000 بغیر حساب و جنت اندر داخل کر دیتے جان دے 1,000 دے نال 70,000 اور لا کے بغیر حساب و جنت اندر داخل کر دیتے جان دے او یار جنت دا دروازہ کندے واسطے کھولیا جائے گا یہ بندہ مسجد اندر آیا ہے انہیں نماز واسطے والے وضو کیتا نماز ادا نہیں کرتی وضو کیتا کہندا اشہد اللہ الہ الا اللہ اللہ پاک نو ایڈا پیارا لگا اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے تے تیری بیوی اپنے خامد دی خدمت کر دیے ہر لحاظ نال اوندا خیال رکھ دیے اللہ پاک فرماندے نے اس عورت واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیتے جان دے ابو بکر صدیق کول بیٹھے تے تڑپ پئے اج اللہ دے سونے محبوب پیغمبر جی اے ارشاد فرماؤ کہ را خوش نصیب ہے جن دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان میرے آقا فرماندے پیارے ابو بکر تم ہی انہاں وچوں ہی ہوئے دا ایک وقت ایسا آئے دا تے جنتی لوگ سارے اکٹھے ہون دے اللہ پاک اپنا دیدار عطا فرما دین دے سب تو بڑی اور آخری نعمت اللہ دا دیدار ہوئے دا اللہ میری اور تہاڈی قسمت اندر فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین